الحمدللہ میرا ایمان ہے تسی سارے عاشق رسول ہو، سارے عاشق رسول ہو۔ بھائی حضور نہ کیڑا پیار نہیں کردا، اور حضور دا پیار کیوں نہ ہوئے، اے او دار محبوب دا جس در تو سانو ایمان ملیا ہے۔ بھئی حضور دے در تو ایمان ملیا نا، یہ دار جس در تو سانو، بولو بولو، اے دار جس در تو سانو ایمان ملیا، اے مصطفیٰ دا او دار جس در تو سانو رمضان ملیا، اے او دار جس در تو سانو قرآن ملیا، بلکہ مقدی مقامہ اے او دار جس در تو سانو رحمان ملیا۔ اے او دار جس در تو سانو رحمان ملیا ہے، خدا ملیا تے در مصطفیٰ دے ملیا ہے۔ حضور نے دسیا کہ بھی اللہ ایک کے دے ایمان لے کے آؤ، جے حضور نہ دستے تے کسے ایمان دے ہونا سی؟ حضور دے در تو رحمان ملیا، حضور دے در تو قرآن ملیا، حضور دے در تو رمضان ملیا، حضور دے در تو ایمان ملیا، پھر نعتاں کیوں نہ بیان کریے؟ حضرات قرآن مجید دے وچ اللہ نے جگہ جگہ مصطفیٰ دی نعت بیان فرمائی۔ اللہ نے کیویں ذکر کیتا حضور دا؟ اللہ رب العزت چاہتا ہے کہ میرے محبوب دا ذکر کیتا جائے، میرے محبوب دا ذکر کیتا جائے، اور یاد رکھیا جائے محبوب دی صفت بیان کرنا، آقا علیہ السلام دی تعریف کرنا، در حقیقت اللہ دی تعریف کرنا۔ کیونکہ جدو کوئی بندہ کسی تصویر دی تعریف کردا ہے نا، وہ تصویر دی تعریف بیان نہیں کردا، وہ بنان والے دی تعریف کر رہا ہوتا ہے۔ ساری گالے تصویر دی تعریف اصل وچ مصور دی تعریف ہے۔ تو حضرات عزیز وقار اگر کوئی حضور دی شان بیان کرے تو در حقیقت وہ اللہ دی شان بیان کردا ہے کہ جس محبوب دیاں انیاں شاناں نے، اس محبوب نو بنان والے خالق دیاں کنیاں شاناں اور وہ تے پھر لا شریک ہویا نا، وہ دا تے کوئی شریک نہیں ہو سکتا، وحدہ لا شریک، جن نے اپنی تصویر ایڈی سونی بنائی، وہ آپ مصور کتنا سونا ہوئے گا۔ تو حضور دی تعریف سن کے بندے دے دل وچ اللہ دی محبت پیدا ہوندی ہے کہ اللہ نے اپنے حبیب نو کیسیاں شاناں عطا فرمائی ہیں۔ حضرات میں حضور دی شان باروں آج بیان نہیں کروں گا، آج ساری شان قرآن وچ بیان کرنی ہے، قرآن وچ بیان کرنی ہے۔ حضرات عزیز وقار اللہ رب العزت یہ نہیں چاہتا کہ میرے محبوب دی کوئی بے ادبی کرے، اللہ چاہتا ہے میرے محبوب دی تعریف کر، اور اگر کوئی نہ کرے تو کیا حضور دی شان اس کی فرق پہ آ جائے گا؟ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ احسایا تجھ پر، اللہ حضرت فرماندے نے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ احسایا تجھ پر، مقام اونچا بول ہے بالا تیرا۔ بھئی اللہ پاک نے جو آپ جو کیا دیتا کہ سونیا میں تیرا ذکر بلند فرمایا، تے ہون کوئی بندہ یا کوئی نہ کرے، حضور دا ذکر تے کٹ نہیں ہونا جدے تے آپ رب دا سایہ ہوئے، اللہ نے فرمایا ہوئے۔ حضرات سی وقار حضور صلی اللہ علیہ وسلم دی تعریف بیان کر کے صحابہ قرآن دی اے اسی احسان نہیں کر دے، اسی اپنی آخرت نو بہتر بنا رہے ہیں۔ صحابہ اکرام دے وچوں ایک صحابی دا قول نقل کیتا گیا کتاباں دے اندر کہ انہاں حضور دی شان وچ شاعری لکھی، نعت لکھی، نعت لکھ کے آخر تے ایک جملہ لکھیا، فرمان لگے کہ میں شعر لکھ کے حضور علیہ السلام دے حسن بیان نہیں کیتا کہ حضور سونے ہونے تے میں او شعر لکھے نے، کہنے لگے کہ میں حضور دی شان بیان کر کے اپنے شعراں نو خوبصورت کیتا ہے، یعنی میرے شعراں دی وجہ تو حضور دی کوئی تعریف بیان نہیں ہو رہی، بلکہ حضور دی تعریف دی وجہ تو میرے شعراں دی تعریف کیتی جا رہی۔ تو ہر کسی نو عزت مصطفیٰ دے در تو ملی، کائنات وچ جنوں بھی عزت ملی ہے وہ مصطفیٰ علیہ السلام دے صدقے اللہ نے اس نو عطا فرمائی ہے۔ کوئی اپنا مال، کوئی اپنا مان اور کمال نہ سمجھے، یہ مصطفیٰ دا صدقہ اللہ سب نو عطا فرما رہا ہے۔ حضرات عزیز وقار رب کائنات نے جو قرآن نازل فرمایا نا تے اے ایسی کتاب ہے قرآن، اللہ نے فرمایا لا یمسہ الا المطہرون، فرمایا کہ یہ وہ کتاب ہے، انہوں عام کتاب نہ سمجھو، پاک ہوں تو بغیر اس کتاب نو ہاتھ نہ لایا۔
سورہ واقعہ دے وچ اے وضو جڑا اسی کرنے ہیں نا یہ قرآن تو ثابت ہے قرآن وچ اللہ نے حکم دیتا ہے تا واسطے قرآن پڑھن واسطے وضو کرنا فرض ہے اونج قرآن نو ہاتھ نہیں لا سکدے کیونکہ قرآن وچ اللہ نے حکم دیتا ہے اللہ نے فرمایا لا یمسو ہرگز ہاتھ نہ لایا جے قرآن نو الا المطہرون جتنی دیر تک پاک نہ ہو جائے بھئی جس کتاب دے وچ اللہ نے مصطفیٰ دیاں شاناں بیان کیتیاں اللہ پلیت نو اس کتاب نو ہاتھ نہیں لان دے رہے بھئی تو اجے ناپاک ہے جنی دیر تک پاک نہ ہوئے تے جیڑی کتاب دے وچ میں اپنے حبیب دیاں شاناں بیان کیتیاں نے اس کتاب نو ہاتھ نہ لاوی تے جس کتاب دے وچ شاناں بیان کیتیاں اللہ اے اس کتاب نو پلیت بندے دا ہاتھ لگنا گوارا نہیں کردا اس حبیب دے قریب کسے پلیت نو کنے گوارا کر سکدا ہے زبان پاک کر کے ہمیشہ مصطفیٰ دی بندہ تعریف بیان کرے ساڑیاں زبانہ تے اس قابل نہیں اسی حضور دی تعریف بیان کری اے زبانہ اس قابل نہیں جس محبوب دی تعریف اللہ بیان کرے اس محبوب دی تعریف اسی کی بیان کر سکنے ہیں اللہ حضرت فرماندے نے اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی بھائی جنہوں سمجھ آئی بولو سبحان اللہ یہ بڑی گہرائی والی گل ہے اللہ حضرت کہن لگے پوری کتاب لکھ دی تھی ناتا ویجتے ہیں تے لکھن لگے اے رضا خود صاحب قرآن ہے مداح حضور تجھ سے کب ممکن ہے پھر مدحت رسول اللہ کی تو حضور دی شان بیان کر کے تے بڑا سمجھنے میں شانہ بیان کی دیا تو کی تعریف بیان کر سکنا ہے جس محبوب دیاں تعریفہ اللہ قرآن چ بیان فرما رہا ہے